بسم اللہ الرحمن الرحیم۔ ہن میں تہاڈے سامنے دعوت خطاب دیاں گا ساڈے اج دے مقرر فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا عبدالرزاق یزدانی صاحب حافظہ اللہ تعالی، انہاں کی گزارش کراں گا گفتگو فرمان شیخ مولانا عبدالرزاق یزدانی صاحب حافظہ اللہ۔ الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللہ اکبر کبیرا، اللہ اکبر کبیرا، اللہ اکبر کبیرا، والحمد للہ کثیرا، والحمد للہ کثیرا، والحمد للہ کثیرا، سبحان اللہ بکرۃ وأصیلا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله
يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قل إن كنتم تحبون الله اعلان فرما دیجئے نبی محمد صلی اللہ علیہ وسلم اگر تسی محبت کرنی چاہندے ہو اللہ نال فتابعونی میری تابعداری اختیار کرو. یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم. اللہ تانوں اپنا محبوب بنا لے گا اور تواڈے گناہاں نوں بھی معاف کر دے گا. واللہ غفور رحیم. اللہ تعالی معاف کرنے والے مہربان نے. واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا خالق کل مالک کل فاطر بے مثال رب لا یزال دے واسطے خاص ہے. بے شمار لا تعداد درود و سلام زینت بزم رسالت گوہر ختم نبوت سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے. اللہ دے حضور دعا ہے کہ مولا کریم میری اور تساں احباب دی حاضری اس مقام تے قبول و منظور فرمائے.
اج دے درس دا عنوان کہ کسے دے نال محبت کیتی جاندی ہے 4 وجہ تھی۔ اتصال دی وجہ تھی، جمال دی وجہ تھی، کمال دی وجہ تھی، تے یا پھر مال دی وجہ تھی۔ اتصال دا مطلب ہوندا ہے کس بندے دے نال ساڈا تعلق کی ہے، تے یا کسے دے نال جمال دی وجہ تھی کہ بندہ خوبصورت ہے، یا کسے دے کمال تے خوبی دی وجہ تھی دنیا دے اندر جے یار تاری مجیلہ ڈرائیور نو جگا دلا اور خیر جاگ کے بیٹھ اکھاں آسمانہ تے نہ کر میرے ہلکا سرا کسی دے نال اتصال ہوئے گا تے او دے کل جمال نہیں ہوئے گا، جے جمال ہوئے گا تے او دے کل کمال نہیں ہوئے گا، جے کمال ہوئے گا تے او دے کول مال نہیں ہوئے گا۔ کائنات دے اندر ایک کوئی ہستی ہے جدے نال ساڈا اتصال بھی ہے، جدے کول میں پکڑا دے جدے کول نہیں ہے کسی درس سننا ہے نہیں یہ چلا بڑی دوروں فون سی جے جمال ہوئے گا تے کمال نہیں ہوئے گا، یا او دے کول مال نہیں ہوئے گا۔ کائنات دے اندر ایک کوئی ہستی ہے جدے نال اتصال بھی ہے، او دے کول جمال بھی ہے، او دے کول کمال بھی ہے، او دے کول مال بھی ہے، انہاں دا نام جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ تعلق کیے ایک ساڈا تے ساڈے رب دا تعلق ہے۔ حدیث ابو داود دے اندر
کتاب الادب دے اندر پیارے پیغمبر علیہ السلام جا رہے نے، صحابہ دی جماعت نال ایک چڑیا دے گھونسلے دے وچوں بچے ڈگ پے، صحابہ نے کپڑے چھپائے تے بغل تھلے رکھ لے۔ او چڑیا انہوں پتہ لگا او کدی صحابہ دے سر تے اٹھ دیئے، کدی صحابہ دے سجے اٹھ دیئے، کدی صحابہ دے کھبے اٹھ دیئے۔ اے منظر ویکھیا جناب رحمت للعالمین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، تے آپ نے فرمایا میرے صحابہ اے ویکھو بچیاں دی ماں انہوں اے ڈر نہیں کہ منوں کوئی پھڑ لے گا، منوں کوئی گرفتار کر لے گا۔ اے بچیاں دی ماں نو ویکھو کنا پیارے، تے میرے صحابہ تواڈے رب نو تواڈے نال اے دے نالوں 100 درجے زیادہ پیار ہے۔ اے رب دا تے ساڈا تعلق ہے، تے میرا اور تیرا پیارے پیغمبر علیہ السلام دے نال تعلق کی ہے، کی تعلق ہے؟ سنو ذرا اللہ دا قرآن۔ اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امهاتهم واولو الارحام بعضهم اولا ببعض فی کتاب اللہ من المؤمنین والمہاجرین إلا أن تفعلوا إلى أوليائكم معروفا كان ذلك في الكتاب مسطورا۔ فرمایا النبی اولا بالمؤمنین، النبی محترم جڑے نے ایمان والے انہوں اپنیاں جانا نالوں بھی زیادہ عزیز نے۔ النبی محترم جڑے نے النبی مومنانو اپنیاں جانا دے نالوں بھی پیارے نے۔ فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، تے نبی دی ازواج جھڑیاں نے، نبی محترم دیاں بیویاں جھڑیاں نے، اے مومنہ دیاں روحانی ماواں نے۔ اے دے اللہ نے اعزاز دیتا وے، ہے دے ساریاں ہی بیبیاں عورتاں نے، پر انہاں نو اعزاز مل گیا وے کہ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے عقد اندر آ گیا نے، اور قصور والے پتہ لگا جے نبی دیاں بیویاں جیڑیاں نے او ساڑیاں روحانی ماواں نے، تے اللہ دے پیغمبر علیہ السلام ساڑے روحانی باپ بن جان گے۔
اللہ دے پیغمبر ساڑھے روحانی باپ والا رشتہ بن جائے گا. یہ نالوں ود کے رشتہ کیے ہر موڑ دے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تینوں یاد رکھ رہے ہیں. میری تیری روحانی اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرنیاں نے ایک دن اللہ دے پیغمبر علیہ السلام جڑے نے میرے حجرے دے اندر آرام کر رہے نے. میں بھی اتے ستیاں پچھلی رات دا ٹائم ہو گیا وے. اللہ دے پیغمبر وضو کر کے تے مصلے تے کھلو گئے نے. میری نیند کھلی ہے تے میں ویکھیا اللہ دے پیغمبر روئی جا رہے نے. اللہ دے پیغمبر آنسو بہائی جا رہے نے. فرماندیاں نے میں سو جانیا پھر میری جاگ کھلی ہے. اللہ دے پیغمبر رکوع دی حالت وچ تے روئی جا رہے نے. میں پھر سو جانیا اللہ دے پیغمبر روئی جا رہے نے. پھر میری جاگ کھلی ہے اللہ دے پیغمبر سجدے دی حالت وچنے تے روئی جا رہے. اللہ دے پیغمبر انج روندے نے عزیزن کا عزیز المرجل. انج رونے دی آواز آ رہی ہے جی میں ہانڈی چلے تے کھول رہی ہے. جس دن اللہ دے پیغمبر فارغ ہوئے میں آگیا محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انی روندی کی وجہ دی ہے کیونکہ اللہ نے قرآن جو تواڈے بارے کہہ دیتا وے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتَحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نعمتہ علیکَ وَیَہْدِیَکَ صِرَاطًا مستقیما. اللہ دے رسول جی انی روندی کی ضرورت سی تے میرے آقا فرماندے نہیں ہے میری رفیقہ حیات تینوں کی بتاوے. پہلی گلتے میں چاہنا وہاں کہ افلا اکون عبدا شکورا. میں اللہ دا شکر گزار بندہ بن جاواں تے میری رفیق حیات میں رو رو کے کہہ رہا تھا رب امتی. اپنا تے اپنے نبی دا تعلق ویکھ لے رب امتی. اللہ میری امت نو معاف کر دویں. اللہ میری امت نو معاف کر دویں. میرے تیرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جامع ترمذی دے اندر روایت موجود ہے. ایک صحابی آندا ہے اللہ دے رسول دی کل قیامت دے دن میری تواڈی ملاقات ہوئے تے کتھے ہوئے گی. اللہ دعا کر قیامت دے دن اللہ اپنے نبی دا سنگ نصیب فرما دے. میری تواڈی ملاقات ہوئے تے کتھے ہوئے گی تے میرے آقا فرماندے نے یا مسیح حوض قطر پر ہو سا. اللہ نبی محترم دے ہتھوں پانی نصیب کرے گا. یا مسیح حوض قطر پر ہو دا اور شربت سرد پلان دے. یا مسیح کول ترادو سا لوگاں عمل تولان دے. یا میں پل دوزخ پر ہو سا کردہ درد دعائی. یا
رب میری امت کارن تیرا نبی دینوں تے بھی یاد رکھے یا رب میری امت کارن تو خیری پار لنگاوی یہ محبت کرنیاں اتصال دی وجہ دی تے ایدے نالوں ود کے تیرا تعلق کسے نال نہیں ہو سکدا جے محبت کرنی ہے جمال دی وجہ دی خوبصورتی دی وجہ دی تے میرے آقا نالوں ود کے جہان وچ کوئی خوبصورت بھی نہیں ہو سکدا میرے آقا محمد صلی اللہ علیہ وسلم بچپن دا زمانہ ہے مکے اندر کہتا گیا وے مکے دے لوگ جڑنے سردار ابو طالب کل جاندے نے سردار جی اپنے پتیجے نو بیت اللہ لے گیا ہو سکتا وے تواڈا پتیجا جڑا وے اللہ کے ہاتھ چکے تے رب میہ پا دے سردار جی کہنے لگے ٹھیک ہے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اے ہوئے ٹر پہ نے قریشیاں دی جماعت نالے سردار ابو طالبی نالے تے میرے آقا سینٹر جے چل دے نے انج لگ دے نے جی میں 14ویں رات دے تاریاں وچ چن چمک رہا ہوندا ہوئے تے آگے بیت اللہ اللہ مینو تینو بیت اللہ دیاں حاضریاں نصیب فرمائے بیت اللہ آگے تے میرے آقا علیہ السلام نے حتیم والے پاسے کھلو گے تے نرم چھوٹے چھوٹے ہاتھ چکے ہلائے نے او مکہ جتے بدل دا نام و نشان نہیں سی بدل دیاں کٹاں چڑھ کے آ گئیاں نے جس لے بدل دیاں کٹاں ویکھیاں تے سردار ابو طالب نے گل کی تھی ہے او گل ایڈی سونی ہے کہ امام بخاری رحمہ اللہ نے بخاری اندر نقل کر دی سردار ابو طالب کی آندے نے فرما دے نے اب یازو یوستس کل غمام بے وجگی اب یازو یوستس کل غمام بے وجگی سمال الیتام عظمت للاراملی ایک ہڈا سونا چراوے جنو آسمان تو ویگے آسمان تے بدل دیاں کٹاویں چڑھ کے آ گئی آنے ایک دن نا میری تیری روحانی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ چرخہ بیاں کٹ دیاں نے تے میرے آقا علیہ السلام کول اپنی جتی خود بے مرحمت کر دینے تے میرے آقا دے چہرے تے نا پسینہ ٹپکیا موتیاں دیا لڑکیاں ڈگیاں تے امی عائشہ دیا نے اللہ دے نبی جی آج توڑا چہرہ تک گئے منو ابو کبیر حضلی یاد آ گیا وے منو توڑا چہرہ ویکھے یا ابو کبیر حضلی میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے عائشہ انہیں کی آکھیا سی کہ امی عائشہ بدا کی ہندیاں نے اذا نظر ہماسے اندر اذا نظر تو الہ آثاری وجگی اور یہ جمال ویکھنا ہے اذا نظر تو الہ آثاری وجگی ہم بارکت کا بارکل
عارض متخللی آج میں تواڈے چہرے دے خطوط نو ویکھیا وے تے انج لگدا وے جویں بدلیاں دے وچوں بجلی چمک دیے سونیا تواڈا چہرہ 14ویں دے چن ورگا چمکدا لگ رہا سی خوب تعریف کی تھی تے میرے آقا انہیں خوش ہوئے میرے آقا علیہ السلام اٹھ کے امی عائشہ دی پیشانی تے بوسا دے دیتا ہوئے فرماندے نے پیاری عائشہ آج دے تم میریاں تعریفاں کر کے میں محمد نو خوش کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم اور امی عائشہ تے کیا کر دی سی آندھی سی لانا شمسن لانا شمسن وَلِسَّمَاءِ شَمْسِي الشَّمْسِ خَيْرٌ مِّن شَمْسِ السَّمَاءِ إِنَّ الشَّمْسَ تَطْلَعُ بَعْدَ فَجْرٍ إِنَّ الشَّمْسَ تَطْلَعُ بعد فجر والشمس تطلع من العشاء فرمان دیا نے ایک آسمان دا سورج ایک زمین دا سورج ہے ایک میرا سورج ہے لنا شمسن وللآفاق شمسن پر میرا سورج جیڑا ہے آسمان دا سورج جیڑا ہے اے فجر دے بعد طلوع ہوندا ہے میرا سورج جیڑا ہے رات نو طلوع ہویا کردا ہے جے خوبصورتی ویکھنی آ تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے چہرے نو ویکھ کے لوکاں نے اسلام قبول کر لیا ابو داؤد دے اندر حدیث موجود حضرت ابو رافع رضی اللہ تعالی مکے والے نے اپنا وزیر سفیر بنا کے بھیجیا کہ جا ساڈا پیغام دیکھیا جس لئے ابو رافع آیا میرے آقا جناب محمد مسجد نبوی دے اندر 10 دے رہے ہیں صحابہ بیٹھے نے تے میرے آقا نے فرمایا مہمان آیا انہوں تو پوچھ لیے کون آیا ہے جس لئے ابو رافع آئے یا ابو رافع دے الفاظ نے کہندہ فَلَمَّا رَأَيْتُ وَجْهَ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وسلم اور جس لئے میں اللہ دے رسول دے چہرے نو ویکھے آوے اُلْقِيَ فِي قَلْبِ الْإِسْلَامِ اللہ نے میرے دل دے اندر اسلام دی محبت ڈالی میں کوئی گل نہیں کی تھی صرف نہیں آکھیا پیغام پہنچانا آیا کہ جس لئے میرے دل دے اندر اسلام دی محبت آئی سونے نبی دا چہرہ وے گئے تے اسے وے لئی اندہ اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ کلمہ پڑھ گیا تے مسلمان ہویا تے ہون بتائیں دا اللہ دے رسول دی اور منو مدینہ چھڑن تے دل کردہ ہی نہیں کیوں انہیں او چہرہ وے گیا وے اللہ کو اللہ میں صدق کے سونا مکھڑا اللہ بابے سمسام دی قبر دے کروڑا رحمت حاصل فرما بڑی پیاری گلتے آنا سنیا دے بابا سمسام جلسے دیا کتے بنگلے کو گھیرے کتے
بنگلہ جدے مولانا قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ خطیب نے اوتھے آئے اے پرانا دور ہے، آج کل دا دور نہیں، پرانا دور ہے۔ تے بابا صاحب آئے تے اودو کیڑی مولویاں کو ٹوڑی ہوتی سی، او پرانا دور سی، اللہ انہاں علماء دیاں محنتاں قبول فرمائے۔ اللہ اس قصور شہر دے جن علماء فوت ہو گئے نے سارے انہاں قبرہ منور فرما۔ میرے مولا اس ضلع قصور دے جن علماء اہل حدیث فوت ہو گئے انہاں قبرہ منور فرما۔ تے میرے مولا میرے مسلک دے جن علماء محدثین فوت ہو گئے نے سارے انہاں قبرہ منور فرما۔ بابا شمسام آئے رحمہ اللہ تے اس پینڈ جتے جلسے دے جانا ہوتے کوئی جاندہ تے بابا آکھے میں جانا ہی جانا ہے۔ آج کل دے پہلے ہی آلے ویکھو رستہ سیدھا ہے وے اسی پہنچ سکنے ہیں لا اللہ سانو اسلاف دی روج اپنانے دی توفیق عطا فرمائے۔ ادھرے تے پوچھا یار میں فلاں پہ جانا ہے جو میں کیویں پہنچا، کہنے لگے حضرت ایس پینڈ دے وچ ایک کوئی ٹانگا گھوڑا ہے، جے تانوں وہ لے گیا تے پہنچ جاؤ گے وگرنہ تسی جا سکتے۔ اللہ اے گئے مولا رحمہ اللہ اس کوچوان دے کول کہ یار میں فلاں پہ جلسے دے جانا ہے تے کیویں پہنچا، انہاں بھائی دی گل وے ہے ایک کوئی ٹانگا گھوڑا، لیکن جیڑے رستے تسی جانا ہے نا اس رستے ایک پینڈے سیدان دا تے ہے وے سارا ہی چوران دا، ہے وے سارا ہی چوران دا تے میں تے نہیں جانا، میرا ٹانگا گھوڑا کھو لیا تے روسی دا مسئلہ ہے۔ واہ اللہ باب سمسام تے کروڑا رحمتانا فرمان لگے بیلی تو ٹانگا گھوڑا جوڑ چالنے جو نہ راہ جو کھو لیا تے پیسے میں دے دیا گا سارے۔ جس لئے ٹورے تے وہ آیا سیدان دا پینڈ جس لئے سامنے ہوئے نا تے پینڈا چودری آندہ کیڑے ہو جان والے، کیڑے ہو تے کوچوان آندہ بابا ہو اگے، تنہوں میں آکھیا سی نا پھاڑ لینا ہو اگے ان تینوں پوچھ دینے کہ بابا سمسام آندہ ٹوری چل، ٹوری چل، جیسے لگے گئے چودری کہنے لگا تو انہوں میں روکے آویے کون ہو جان والے، اللہ بابے کی خبر تے بابا جی یقی فرمان دینے اسی جان والے نبی دے مراسی، علماء بیٹھے نے تسی دے مراسی سمجھو نہیں، العلماء ورثۃ الانبیاء، علماء نبی دے وارث نے۔ جس لئے او چودری نے سنیا نا نبی دا مراسی ہے تے کہنے لگا اور نبی دیا مراسی آتے نو قسم لگے جے ساڑا پینڈ چھاڑ گے تے اگے لنگ جائیں۔ بابا سمسام کہنے لگا کوچوانا اگلا جلسہ بعد میں ہوئے گا، پہلے جلسہ اتھے ہی ہوئے گا۔ جیسے ٹانگا تو گھوڑا موڑیا تے چودری دے ڈیرے تے آئے تے چودری اچھی دی اعلان کر دا او پینڈ والے ہو چھیتی چھیتی کٹھے ہو جاؤ، ساری قسمت جاگ بئی، ساڑھے پینڈ نبی دا مراسی آگیا، ساری قسمت جاگ بئی ہے۔ وہ سارے چودری کٹھے ہوئے، جیسے چودری ہوئے کٹھے تے چودری آنداوے اور نبی دیا مراسی اٹھ دے سائی، سانو کوئی نبی دا گاؤں نہیں سنا دے۔ بابے سمسام نے کہا کام سیدھا ہو گیا، لین سیدھی ہو گئی، اللہ بابے دی قبر تے کروڑا حاصل فرما۔ بابا اٹھے تے بابا سمسام آندہ میں صدقے سونا مکھڑا
اچھی کیا ذرا سبحان اللہ. اور بابا سمجھا ماندہ میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ٹھر جان اکیاں میریاں جو صبح نہانے کیریاں کوئی چرنو تلوار کوے کوئی بدر دا چمکار کوے اد جن نو پوچھ دا کون اد سورج دی نیویں تون میں چن کوا انصاف نہیں او چن دا تے چہرہ ہی صاف نہیں چن آپ پکھائے دید دا پجلا گیا وے عید دا. جیسے بابے او چودھری نے سنیا نا بابے سمزام کو لو تے او چودھری آندہ ہے او پین والے ہو آج دے بعد جیڑا مسلک نبی دے مراسی دا وے میرا بھی او ہوئی مسلک ہے. جیسے چودھری نے اعلان کی تا تے پین والے بھی کہنے لگے چودھری صاحب جے تہاڈا مسلک نبی دے مراسی والا تے ساڈا ساریاں دا مسلک یہ بن گیا وے. اج بھی او پنڈ موجود ہے سیداں دا پر ہے سارا اہل حدیثاں دا وے. جے جمال ویکھے تو محبت کرنی ہے تے میرے آقا محمد ورگا کوئی خوبصورت نہیں. اور میرا پیر محمد سونا میں اچھی بلند آواز صلی اللہ. اور میرا پیر محمد آئیے تو درود نہیں پڑھ لے ٹائم تو آدھا نیرے چھڑاں گا ادھوں جے درود اچھی پڑھو گے تھے. اور میرا پیر محمد آئیے بھی ٹھنڈ نہیں پئی. اور میرا پیر محمد سونا وے سارے جگ دے وچوں من مونا وے اس جیاں نہ کوئی ہویا تے نہ کوئی ہونا وے. جنہ چھڑے گا ہونا جنہ چھڑے گا ہونا. یہ دے اللہ دا قرآن کہہ رہا وے اللہ فرماندے نے یوم یعز الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا. اوہد سید کل جہانان دا محمد صلی اللہ علیہ وسلم اوہد سید کل جہانان دا او سردار جن انسانان دا ثانی نہیں کوئی او دیاں شانان دا او دے قدمان دے وچ کھلونا میں کہ انشاءاللہ او دے قدمان دے وچ کھلونا میں اساں کلمہ نبی دا پڑھیا دے ایک گولی ہے پڑھ لو لا الہ اوہ اساں کلمہ نبی دا پڑھیا وے پلہ کوٹ کے نبی دا پڑھیا وے سانو رنگ محمدی چڑھیا وے سانو رنگ محمدی چڑھیا وے اسا ہور نہ رنگ چڑھونا وے. میرا پیر محمد بڑھیا دلیلہ نے دے دے اگلے سٹیپ چلیے یہ کمال دی وجہ دی محبت کرنیا تے میرے آقا محمد صلی اللہ علیہ وسلم ورگا کمال بھی کسے گل نہیں سارا کم نہیں صرف میرے آقا دی لوہا دیاں دو مثالہ میرے آقا محمد صلی اللہ علیہ وسلم دا لوہا بڑیاں ہی برکتاں والا وے اور یہ میاں برکتاں والا صحابہ تھلے ڈگن ہی نہیں دینے. صحیح بخاری دے اندر موجود ہے نا جس لئے حدیبیہ دی ہون لگی صلح حدیبیہ دے صلح ہون لگی
تے مسائل بہت نے. عروہ ثقفی سفیر بن کے آیا. جلوے عروہ ثقفی سفیر بن کے آیا. انہیں منظر ویکھیا کہ یار عجیب عقیدت اس بندے نال, عجیب محبت اس بندے دے نال. بڑا متاثر ہویا. جس لئے واپس گیا کہ مکے دے لوگ انہوں جا کے آندہ ہوئے میں بڑے بڑے بادشاہ دے دربار چ گیا پر جیڑا مندر ایتھے ویکھیا میں ویکھیا ہی نہیں ہے. کہنے لگے عروہ کیوں ایڈا متاثر ہو گیا کی ویکھ کے آئے ہیں؟ تے عروہ ثقفی دیاں گلان دی ترجمانی کی تھی باب سعید الفت میں. باب سعید الفت میں ترجمانی کی تھی. آندے نے کہے عروہ ثقفی قریشان جاگے میں شاگان دے شاگی درباران ڈٹھا پر زمانے اے جئی مثالی نہیں مل دی جی میں محمد دیاران ڈٹھا. کہنے لگے عروہ کی ہو گیا تے آندہ گرن قطر وضو تے پاج پاج کے پکڑن محبت نال مل دے رخساران ڈٹھا تے گرے تھوک دی چھڑنا ایک وی زمین دے میں ایسا کدی وی پیاران ڈٹھا. میرے آقا دا لواب کنیاں برکتاں والا آوے. سندرہ سلمان فارسی کہو رضی اللہ. سلمان فارسی مجوسی ہے, باپ کو نسیا ہے, پہلے پادری کو لایا ہے, دوجے کو لایا ہے, تیجے کو لایا حق دی تلاش واسطے. تے تیجا پادری کہنے لگا سلمان فارسی تینوں حق ملے گا تے یسرف دے وچوں ملے گا. جتے کھجوران دے باغ نے اوتھے تینوں حق ملنا ہی تے اوتھے چلا جا. تے تینوں میں داسنا وا جدے کولو تینوں حق ملنا وے پہلی گالے وے انہیں صدقہ کھانا ہی نہیں. دوجی گالے وے کہ انہیں توفہ قبول کر لینا ہے وے. تے تیسری گالے وے کہ او دے کندیاں دے درمیان ختم نبوت دی مہر بھی ہے وے. سلمان فارسی آندہ ہے جیسے نے گلہ کیتیاں تے میرے دل جو خیال آیا کہ یار میں کیویں نہ کیویں یسرف پہنچ جا. دعا کر اللہ مکہ بھی دکھائے تے مدینہ بھی دکھا گئے. فرماندے نے میں چل پہ آوا. لوکانوں میں آکھا یار میں یسرف لے چلو. وہ ایڈے ظالم نکلے اونا منو غلام بنا کے تے بنو قریظہ دے یہودیاں لگے. جس لئے میں آیا ایتے غلامی تے میں کام کاریاں باغ دے اندر ادھرو میرے آقا محمد صلی اللہ علیہ وسلم اے بھی مدینہ منورہ پہنچ گئے. تے میرے مالک آندے نے یار ایک عجیب بندہ مکیوں آیا جیڑا بھی ادھے کل جاندہ ادھا غلام ہی بن جاندہ ہے. تے چونکہ میرے ذہن دے اندر گل ہے سی کہ حق لینا ہے. میں اپنے مالکانوں پوچھیا کی گلاں کر دے ہو؟ انہوں نے کہا تو غلام ہو کے سانو گلاں پڑھنا. زور دی تھپڑ میرے منہ تے مار دیتا. میں پریشان ہویا. میں کہا چلو ڈیوٹی کرنا. شام دا ٹائم ہویا. جس لئے شام دا ٹائم ہویا تے میں آقا دی خدمت دے اندر پیش ہویا. او گلاں جیڑیاں ہویاں سن میں پہلے دن کھجوراں لے کے آیا تے میں کہا یا حضرت اے صدقے دیاں کھجوراں جے قبول کر لو. تے میرے آقا نے صدقے دیاں کھجوراں قبول نہیں کی دیاں, اپنے صحابہ نو دے دی دیاں نے. کہندہ الحمدللہ میری پہلی گل پوری ہو. میری پہلی گل. دوسرا دن ہویا میں پھر کھجوراں لے کے آیا. میں کہا اللہ یا حضرت آج جیڑیاں کھجوراں لے کے آیا وا
ایک کھجوراں جیڑیاں نے صدقے دیاں نہیں نے، میں تواڈے واسطے تحفہ لے کے آیا ہاں۔ اللہ دے رسول جناب محمد صلی اللہ علیہ وسلم نے قبول کر لیا۔ میں کہ الحمدللہ میری دوجی چیز بھی تے تیسری چیز ہے، اور میں کہ اگے جانا، کدی پیچھے اپنا تعارف کروایا سی، اگے جانا پیچھے جانا، یہ میرے آقا فرمانے سلمان خیر تے آئی، سلمان خیر تے آئی، کہنے لگا اللہ دے رسول جی کلمہ پڑھ لیا نا، تے ہون آندے نے اللہ دے رسول جی دو چیزاں تے پوریاں ہو گئیاں نے، تے ختم نبوت دی مہر میں نہیں ویکھی۔ کائنات دے امام نے اپنے جسم تو کپڑا پیچھے کیتا تے دوڑ کے سلمان فارسی نے ختم نبوت والی مہر نو بوسا دے لے آ گئے۔ کہنے اللہ تیرا شکر ہے، اے ساریاں چیزاں مل گئیاں نے۔ سلمان فارسی چلے گئے، مسلمان ہو کے غلامی دی زندگی غلامی دی ہوندی ہے۔ یہ دل سے خیال آیا سلمان تو کسی طرح آزاد ہو سکنا ہے؟ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کو لائے، کہنے لگا اللہ دے رسول جی میں آزاد ہونا چاہنا وہاں، یہ کوئی اسباب؟ میرے آقا فرماندے نے سلمان جا اپنے مالکان دے نال گل کر، اللہ کوئی راہ کاٹ ہی دوے گا۔ ایک گئے تے جا کے آندے نے میرے مالکو اگر تسی مینوں آزاد کر دیو تے کی لو گے؟ کی لو گے؟ کہنے لگے سلمان فارسی پہلی گل ہے اسی تیرے کولوں 300 کھجور لینیاں، 300 کھجور تے او کھجور لینی ہے جدے ہوتے پھل بھی لگیا ہوئے، تے دوسری گل ہے سانو 1/2 کلو سونا بھی دینا پوے گا۔ سلمان فارسی میرے پیروں تھلیوں زمین نکل گئی، کتے 300 کھجور تیار ہوئے، کتے 1/2 کلو سونا، تولے تولے پیچھے لوگ مردے پھر دینے 1/2 کلو سونا۔ میرے آقا علیہ السلام دے کول آئے، کہنے لگے اللہ دے رسول جی شرطہ بڑیاں سخت ہو گئی آنے۔ میرے آقا فرماندے نے سلمان گھبران دی لوڑ کوئی نہیں، رب رستے آپ ہی کر دوے گا، رب رستے آپ ہی نکالے گا۔ میرے آقا فرماندے نے میرے صحابہ 30 بندے تیار ہو جاؤ، 30 بندے تیار ہو جاؤ تے 10 کھجوراں لے کے آؤ۔ تیانو 10 نہ ضرب دیتے کنے؟ ایک ویلہ ہو سی آج جدو مکے دیا لوگاں نے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اے مطالبہ کی سی محمد صلی اللہ علیہ وسلم انج چاہی دے کہ تواڈے واسطے کھجوراں دے باغ ہونے چاہیے۔ کی ہونے چاہیے؟ انہاں دے مطالبے ہیں نے وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا أَوْ تَكُونَ لَكَ جَنَّةٌ مِّن نَخِيلٍ وَعِنَبٍ فَتُفَجِّرَ الْأَنْهَارَ تَفْجِيرًا أَوْ تُسْقِطَ السَّمَاءَ كَمَا زَعَمْتَ عَلَيْنَا كِذَبًا أَوْ تَأْتِيَ بِاللَّهِ وَالْمَلَائِكَةِ قَبِيلًا أَوْ يَكُونَ لَكَ بَيْتٌ مِّن زُخْرُفٍ أَوْ تَرْكَبَ فِي السَّمَاءِ وَلَن نُؤْمِنَ لِرُقِيِّكَ حَتَّى تُنَزِّلَ عَلَيْنَا كِتَابًا نَقْرَؤُهُ قُلْ سبحان ربی حل قلت الا بشر الرسول۔ آج میرے آقا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا 30 صحابہ تیار ہو جاؤ تے 10 کھجوراں لے کے آؤ تے جڑے 10 کھجوراں لے کے آؤ گے انہاں دے کھڈے آپ مارنے جے 300 کھجور آ گئی تے 300 کھڈا بھی وج گیا ویکھ تے ہن میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم ہاتھ نہ لگا اپنے ہاتھ نہ بسم اللہ پڑھ کے شروع کیتا آوے اللہ اللہ تے او ہاتھ دے جدے بارے اللہ فرماندے نے وَمَا رَمَيْتَ میرے آقا نے بسم اللہ پڑھ کے 300 کھجوراں لائیاں تے جیسے کھجوراں لائیاں تے صحابہ نال کھلوتے نے میرے آقا ہاتھ جگ لیندے نے آندے نے عرشاں دے اعمال کا محنت میں کر دیتی ہے برکتاں تو پا دوے میرے آقا نے دعا کی دیئے ایک لمحے دے اندر 300 کھجور تیار ہو گئے تے او دے تے پھل بھی لگ گیا 300 کھجور پوری ہو گئی تے سلمان فارسی آنے اللہ دے رسول جی سونا کتوں آئے گا تے میرے آقا فرمان دے نے سلمان گھبرا کیوں گیا میں جیڑا رب 300 کھجور دے سکتا ہے 1/2 کلو سونا سکتا ہے تم مالکہ نو کہہ کہ 300 کھجور دے قبضے چلو تے سونے دا سبب بھی بن جائے گا تھوڑی دیر گزری ایک بندہ آ گیا جڑا سونے دی ڈلی لے کے آیا وے لواب دے کمال ویکھی سونے دی ڈلی لے کے آیا وے اللہ اللہ میرے آقا فرماندے نے سلمان جلدی آؤ حضرت سلمان تشریف لے آئے میرے آقا نے سونے دی ڈلی جیڑی ہے اپنی زبان مبارک دے لگائی ہے اور یہ لعا بھی بڑیاں برکتہ والا ہے ایویں دنی بابا سمزام آندہ آسمزام تو سن سجنا یہ گلہ سننی مدنی پیر دیا اور جدی عمر دی قسم رب کاوے جدیاں انگلیاں چننو چیر دیا وجایا ذاتاں جب کس گل دا پتھراں چو پانی گلت چل دا پنجا انگلاں چو نکلن 5 نہرا اے انگلان میرے پیر دیا محمد صلی اللہ علیہ وسلم ایک لیلہ تے سواسر اب بولو ایک لیلہ تے سواسر دانے زیے 12-1300 فوجیاں کھانے سیے اتھو کے آہانڈی کنالی دے ویچ سونے بھکا مک گئیاں سارے لشکیر دیا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان مبارک لائی تے فرمایا سلمان جائنو اپنے عمال کاندے کو لے جا انہوں نے ترازو رکھ لو ایک بار سے 1/2 کلو دا وٹا پا لو اللہ اللہ تے ایدے نالو بسم اللہ پڑھ کے سونا تو گراندہ جائی لے کے گیا وہ بڑے حیران یارے کی مسئلہ ہے سونے دی ہے ڈلیا تے 1/2 کلو کتھے بڑھنا ہے انہاں جو مطالبہ کیتا وٹا پایا تے حضرت سلمان نے بسم اللہ پڑھ کے ڈلی پورنی شروع کر دیتی اور جس ڈلی دے لعاب محمد لگ گیا وے صلی اللہ علیہ وسلم بسم اللہ پڑھ کے انہیں ڈلی پورنی شروع کی دیئے وزن پورا ہو گیا وے سونے دی ڈلیوں میں ہی سلامت بچ گئی ہے اے برکتہ نے کمال نے محمد رسول اللہ
تے ویرا چھے مال ویکھنا ہی تے جنہ مال محمد کریم تقسیم کر دینے ہور کوئی کردہ اللہ اللہ یا زندہ صحبت باقی حنین دے میدان دے آقا علیہ السلام نے صبح تو لے کے زور تک، زور تو لے کے عصر، عصر تو مغرب، مغرب تا عشاء مال تقسیم کیتا. عشاء دی نماز پڑھ کے مسجد نبوی دے سین چ کھلو گے کیا اللہ ویکھ لے سارا کچھ ہی تقسیم کر دے محمد نال سوئی بھی نہیں لے کے جا رہا ہے. یا اللہ صورت باقی اللہ نے زندگیاں رکھیاں پھر کدی موقع ملیا حاضری ہوئے گی. یہ محبت 4 وجاتی کیتی جائے اور صرف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ تہاڈی حاضری قبول فرمائے. میریاں ٹوٹیاں پٹیاں گلاں اے بھی اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اقول قولی ھذا استغفر اللہ و اتوب الیہ. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک. یا حنان یا منان یا بدیع السماوات یا ذا الجلال والاکرام. اللہم انت السلام ومنک السلام تبارک یا ذا الجلال والاکرام. اللہم انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اللہم انت الرزاق ذو القوة المتین. ان القوة للہ جمیعا ان العزت للہ جمیعا. ان اللہ بالغ امرہ واللہ غالب علی امرہ. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين وإذا أردت فتنة في قوم فتوفنا غير مفتون. نسألك حبك وحب من يحبك وحب عمل يقربني إلى حبك. الہ العالمین تیرے جتنے بندے بیمار نے سارے نو صحت عطا فرما. اللہ جڑے کناج بیمار نے صحت عطا فرما. جڑے اسپتالاج بیمار نے مولا صحت عطا فرما. الہ العالمین جنہوں ڈاکٹر لا علاج کر دے نے مولا سب تو بڑا طبیب تو اولا بیمارانو شفا نصیب فرما. مولا کریم کئی بندے ڈاکٹران دے فیساں خرچے برداشت نہیں کر سکتے. مولا اپنی رحمت دے نال اونا بیمارانو بھی شفا نصیب فرما. میرے مولا جڑے دنیا تو چلے گئے اونا دیا قبرہ منور فرما. مولا نے جنہ واسطے دعا واسطے کیا وے اللہ اونا دے بیمارانو بھی شفا نصیب فرما. مولا کریم جڑے ان دے فوت ہو گئے اونا دیا قبرہ منور فرما. مولا کریم ساڑھے گناہ معاف فرما. ساڑھیاں غلطیاں معاف فرما. ساڑھیاں نیکیاں قبول و منظور فرما. مولا کریم بے اولادانو اولاد عطا فرما. اللہ جنہوں اولاداں دیتیاں نہیں اونا اولادانو ماپیاں دی اکھاں دی ٹھنڈک بنا. اے میرے مالک اونا دی اولادانو ماپیاں دے دلان دا سکون بنا. مولا کریم میری اولاد نو سالے نیک بنا دے. مولا کریم میری اولاد نو سالے نیک بنا دے. مولا کریم میری اولاد نو کسی دا محتاج نہ بنائی. الہ العالمین جنہیں بیٹھے نے سارے دی اولاداں نو نیک بنا دے. اللہ انہاں دی اولاداں نو کسی دا محتاج نہ بنائے. مولا کریم زندہ رکھیں تے اسلام تے زندہ رکھیں. موت دمے تے ایمان دی حالت اندر نصیب کرے. آخری ویلے زبان تے کلمہ توحید جاری کر دے. الہ العالمین موت دیاں سختیاں بے ہوشیاں تو بچا کے رکھے. مولا کریم اسی قبر تے جائیے
سانو قبر دے سوالاں دے ویلے ثابت قدمی نصیب کری اولا سوالاں دا جواب دین دی توفیق دے ساڑیاں قبراں نو کشادہ کر دئی ساڑیاں قبراں نو جنت باغ بنائی ساڑیاں قبراں اندر جنت دی کھڑکی لگائی سانو قبر اندر جنتی لباس پہنائی ساڑیاں قبراں دے اندر جنت دا بستر لگائی اولا قریب معاشر دے میدان چ کھلوئیے سانو استا نصیب کری اپنے عرش دا سایہ نصیب کری نبی محترم دے ہتھوں حوض کوثر تو پانی نصیب کری نبی محترم دی شفاعت دا حقدار بنائے نبی محترم دے جھنڈے تھلے جگہ نصیب فرمائے اولا قریب میرے گناہگار سمیت اے بندے جتوں جتوں چل کے آئے دے الہ العالمین ہر قدم دے بدلے لنو نیکیاں عطا فرما اولا قریب ہر قدم دے بدلے انہاں دے گناہ معاف فرما میرے بھائی عبدالشکور صاحب جڑی محنت کر رہے میں اسلام دی مولا انہوں نے استقامت نصیب رکھی اولا قریب انہوں نے اس عمل نو قبول کری اولا قریب اس مسجد نو آباد کر دے جڑے نو آباد کر دے مولا قریب انہوں نے کرا نو آباد فرما جڑے مولا دے نال تعاون کر دے اولا قریب اپنی رحمت دے نال انہوں نے مال و جان چ برکت پیدا مولا قریب جنہوں نے آج دا ناشتہ کروانا ہے اولا قریب انہوں نے بدلے انہوں نے جنت دیا نعمتاں عطا کری اولا قریب سانو جنت الفردوس عطا فرما اولا قریب سانو جہنم تھی آزاد کر دے اولا قریب سانو معاف کر دے ساڑھے والدین نو معاف کر دے ساڑھے برادری دے لوگاں نو معاف کر دے ساڑھے استاداں نو معاف کر دے اولا قریب اس ملک پاکستان دی حفاظت فرما یہ دے اندر وصر والے دی حفاظت فرما اس ملک نو آن والے فتنیاں تھی محفوظ فرما اس ملک نو آن والے فتنیاں تھی محفوظ فرما اولا قریب اسلام دا پھریرا سر بلند فرما روئے زمین دے مسلمانہ دی مدد فرما اللہ جنہ کو اپنے مکان نہیں انہوں نے مکان عطا فرما اولا قریب جنہ کو لباس نہیں لباس عطا فرما جنہ کو خوراک نہیں اولا قریب انہوں نے خوراک عطا فرما اولا قریب ساڑی التجا قبول فرما اولا جو کوئی سنیا سنایا ایدہ ایک کوئی مقصد مولا ساڑے نال خوش ہو جا اولا قریب ساڑے نراسی ہو جا الہ العالمین ساڑے عمل نہ ویکھی اپنی رحمت وال ویکھی اولا قریب ساڑے عمل نہ ویکھی کمائیاں نہ ویکھی اپنی رحمت وال ویکھی الہ العالمین سانو اپنی رحمتان دا مستحق بنا لے اولا قریب مکہ بھی دیکھا مدینہ بھی دیکھا اولا قریب مکہ بھی دیکھا مدینہ بھی دیکھا سن میری فریاد سن میرے اللہ ستی ہوئی قسمت جگہ میرے اللہ مسکینان دی فریاد دے دکھیاں دے دکھڑے سنے کیڑا تیرے سوا میرے اللہ گناہوں سے ہم نے کنارہ نہ کیا پر تو نے دل ازردہ ہمارا نہ کیا ہم نے جہنم کو جانے کی تدبیر پر میرے مولا تیری رحمت نے گوارا نہ کیا تیری ذات ہے ذوالجلال ہماری مانگ ہے رزق حلال تیری ذات ہے ذوالجلال ہماری مانگ ہے رزق حلال ہماری عاجزی کو کر قبول ہماری زندگی کا ہے سوال کمینے روح سے آ نیکیوں سے ہاتھ خالی مگر ہم تیرے در پہ تیری رحمت کے سوالی ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وصلی علی نبی کا محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک